نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ساڈی سوچ وچار اج کل ایہو ای ہے کہ اسیں اپنے ماحولیات دے اتے جیہڑا وی کجھ قابو پان دا جیہڑا نا اوہ سوچیے۔ میں تہانوں ایہدے اثرات دس رہی ساں، ساڈی زندگی دے اتے جیہڑے ایہدے اثرات پے رہے نیں آکسیجن دی کمی دے، اوہ ایہہ نیں کہ تسیں گڈی چلاندے چلاندے اک دم تہاڈا دماغ جیہڑا نا سٹک ہو جاندا، ماؤف ہو جاندا دماغ جیہڑا تہاڈا نا، سوچن سمجھن دی صلاحیت، اک دم تہانوں جھٹکا لگدا۔ تسیں گڈی ڈرائیو کر رہے ہو، تہانوں جھٹکا لگدا اک دم، سمجھ نہیں لگدی۔ تھوڑا جیہا تسیں اگے جاندے ہو، ایہہ چند سیکنڈ واسطے تے تہانوں اک دم آندا ہے، مینوں کی ہویا سی؟ ایہہ آکسیجن دی کمی دا نتیجہ ہے۔ اور اسے طرح بچے جیہڑے نیں، سبق یاد کرن لگیاں اوہناں دی یادداشت جیہڑی ہے اوہ آسانی نال سبق یاد نہیں کر سکدے۔ کیوں؟ اوہناں نوں دماغ نوں آکسیجن گھٹ مل رہی ہوندی ہے۔ فیر اس توں اگے آن والے وقت دے وچ، اج توں 50 سال بعد شاید یا 25 سال بعد، جو اسیں کر رہے ہاں نا، مینوں تاں انج لگدا بہت تھوڑا وقت اسیں رہن دتا زمین نوں زندہ رہن دا۔ تے ایہہ ہو جائے گا کہ آکسیجن دی کمی نال ماچس دی تیلی بالو گے نا، ماچس دی تیلی وی، اوہنوں وی اگ نہیں لگے گی۔ اینی آکسیجن ساڈی ماحول دی گھٹ رہی ہے۔ تے خدارا اج سارے رل کے اس گل تے سوچ وچار کرو کہ اسیں جیہڑا اپنے ماحول نوں کنج بچانا ہے اپنے آن والیاں نسلاں واسطے۔ اللہ حافظ، جزاک اللہ۔